دارالسلام دا معنی ہے اسلام کا گھر، اور اسلام دی تعلیم انشاءاللہ عام کی جائے گی۔ تو میں ان الفاظ دے نال چونکہ شان قرآن دے حوالے دے نال اے پروگرام میں کچھ کلمات کہہ کے تے انشاءاللہ حافظ عبداللہ طاہر بھائی نو دعوت دیاں گا۔ یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، دن رات قرآن نو پڑھیا کر، راضی رب رحمان نو کریا کر، جنتی درجیاں اوپر چڑھیا کر، پڑھ قرآن تے درجے پالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، جو پڑھن قرآن نو جاندے نے، حدیث پاک دا ترجمہ، جو پڑھن قرآن نو جاندے نے، فرشتے پج پج اگے آندے نے، پر پیراں ہیٹھ بچھاندے نے، ان پرات قدم ٹکا لے تو، یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، جدوں ساتھی تیرا قرآن ہوئے، کاٹی قبر والی آسان ہوئے، کوئی دکھ نہ حشر میدان ہوئے، وچ حدیث دے جاتی پالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، القرآن شافع مشفع وماہل مصدق، من جعلہ امامہ قادہ الى الجنہ، ومن جعلہ خلف ظہرہ ساقہ الى النار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے کہ قرآن سفارش کرے گا، قرآن دی سفارش نو منیا جائے گا، قرآن اللہ دے سامنے کھڑے ہو کے جھگڑا کرے گا، ایدی تصدیق کی جائے گی۔ جس انسان نے قرآن نو اپنا امام بنایا، اے قرآن اس نو جنت دا داخلہ دلوائے گا، اور جس انسان نے اس قرآن نو اپنے پسے پش ڈال دیتا، اے قرآن کریم دی وجہ تو، انہوں پیچھے چھڑن دی وجہ تو، وہ بندہ جہنم دا ایندھن تے بالن بن جائے گا۔ دعا ہے اللہ تعالیٰ سے ایمانیہ دی اندر قرآن کریم دے نال محبت، قرآن کریم دے نال عقیدت، قرآن کریم دے نال جڑن دی توفیق عطا فرمائے، اور اپنے بچیاں نو قرآن کریم دا حافظ و قاری بنان دی توفیق عطا فرمائے۔ تو مسجد ابو بکر صدیق دے امام و خطیب حضرت مولانا اشرف صاحب نو میں دعوت دینا، وہ بھی اسٹیج تے آ جان، اور اسی طرح ساڑھے تول ماجرے تو آنے والے معزز مہمان نے، ماشاءاللہ دین اسلام دی محبت پیاس رکھنے والے ڈاکٹر عبدالرزاق صاحب، وہ بھی اسٹیج تے آ جان، اہلا و سہلا و مرحبا۔ اور جنہیں کچھ ساتھی ماشاءاللہ آ رہے نے، اللہ تعالیٰ انہوں دا آنا قبول فرمائے۔ تو بلا تاخیر میں دعوت خطاب دینا حافظ عبداللہ طاہر ماشاءاللہ اسٹیج تے تشریف فرمانے، مخصوص انداز دی اندر خطاب فرمان، بلکہ تقوی اسلامک تو ماشاءاللہ مدرس کاری بابر صاحب ماشاءاللہ وہ بھی آ چکے نے، ساڑی محفل دی زینت بن چکے نے، وہ بھی اسٹیج تے تشریف لے کے آن۔ قاری عبداللہ طاہر صاحب انشاءاللہ خطاب فرمان۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده
اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الرسل كلوا من الطيبات ما رزقناكم. ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ. ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ. ایویں غیراں اگے سر نہ جھکا بندیاں. ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ. ایویں غیراں اگے سر نہ جھکا بندیاں. تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ. ایک واری اودے در اُتے آ بندیاں. انگلاں دے پورے انج رب نے جوڑے. پرنٹ الگ نے ڈیزائن الگ نے. پانی دے قطرے تو انسان بنایا. نقش الگ نے تنین الگ نے. چھڈ شرک دی جری ساریوں دی کارگری. چھڈ شرک دی جری ساریوں دی کارگری. او تے جیا کاریگر کوئی وکھا بندیا. ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ. ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا. خوشیاں الگ نے تے غمیاں الگ نے. خوبیاں الگ نے تے کمیاں الگ نے. دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے. ہاسے الگ نے تے وین الگ نے. جنوں چاہے دکھ دیوے جنوں چاہے دکھ دیوے. جنوں چاہے دکھ دیوے جنوں چاہے سکھ دیوے. اوہ دیندا اے بیماری تے شفا بندیا. ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ. ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا. پتھراں چ کیڑے رزق اوندا کھاندے. بلبل چکوراں اوندا گیت گاندے. بلبل چکوراں اوندا گیت گاندے. ہواواں فضاواں چ اڈدے پرندے. جنگلاں چ پلدے ہزاراں درندے. جنگلاں چ پلدے ہزاراں درندے. ایکو داتا یو بھی اللہ. ایکو داتا یو بھی اللہ. پالے سب نو کلا. ایکو داتا یو بھی اللہ. پالے سب نو کلا. او سب دا جہاں جت روا بندیا.
ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایک واری اودے در تے آ بندیا او منڈیاں چ سوہنا یوسف وکاوے او منڈیاں چ سوہنا یوسف وکاوے کھوہ وچوں کڈ کے تے جیل پہنچاوے جویں چاہے اوہ کرے اہلا و سہلا مرحبا استاد الاساتذہ ساڑے مربی ساڑے پیارے ساڑے استاد الحمدللہ ماشاءاللہ اہلا و سہلا مرحبا خطیب پاکستان بلبل قرآن وکیل صحابہ حضرت مولانا قاری ابو بکر معاویہ حافظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے آ چکے نے احباب زیارت بھی کرو اور انہاں واسطے دعا بھی کرو اللہ تعالیٰ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے حاسدین دے حسد کولوں اللہ تعالیٰ محفوظ فرمائے اللہ تعالیٰ انہاں دی جوانی اندر برکت فرمائے اور میرے استاد الحمدللہ تشریف فرمانے میں سعادت سمجھنا انہاں دی موجودگی دے اندر کوئی چند کلمات انشاءاللہ سناواں گا استاد جی عبدالقیوم صاحب اللہ تعالیٰ استاد جی نو صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے آمین نہیں آندی تو سبحان اللہ ہوندی کہو آمین اللہ سانو سارے انو سلامت رکھے توجہ منڈیاں چ سوہنا یوسف وکاوے کھوہ وچوں کڈ کے تے جیل پہنچاوے تے جیل پہنچاوے جویں چاہے اوہ کرے اوتھے کیڑا دم پھرے جویں چاہے اوہ کرے اوتھے کیڑا دم پھرے دیوے قیدیاں نو تخت دیوے قیدیاں نو تخت عطا بندیا ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ ایک رب کولوں منگ اودے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایک واری اودے در اتے آ بندیا حمد و ثنا اللہ جل جلالہ وعز اسمہ ولا الہ غیرہ دی پاک ذات واسطے خاصے درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر آدم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمہ واسطے خاص ہے حضرات اللہ تعالیٰ دا شکریہ ادا کرن تو بعد میں اپنے انہاں احباب دا بھی ممنون ہاں کہ جنہاں نے آج دی اس محفل دے اندر کوشش کاوش کر کے اس محفل نو سجایا ہے اور بالخصوص مرکز دار السلام جس دا آج افتتاحی دن ہے اور انشاءاللہ اس ادارے دا آغاز ہوئے گا پرزور ہوئے گا اور تعدیر ہوئے گا کہو انشاءاللہ دعا کرو اللہ تعالیٰ اس دے اندر کوشش کاوش کرنے والے انتظامیہ احباب جماعتی احباب محبت کرنے والے تعاون کرنے والے پڑھن والے پڑھان والے اللہ سب دے مال جان دے اندر برکات دا نزول فرمائے
میں انشاءاللہ جو مینوں ٹائم دتا گیا ہے میں اپنے ٹائم دے اندر بات کلوز کرنی ہے۔ تمہید دے اندر ایک بات سنو، ساڈے شیخ استاد الاساتذہ فضیلت الشیخ شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عبد الغفار المدنی حافظہ اللہ تعالی، انہوں نے ایک بڑا پیارا واقعہ نقل فرمایا ہے۔ فرماندے نے کہ کسی بندے نے سنیا کہ یار رازق اللہ ہے، مالک و خالق اللہ ہے، رزق دین والی اللہ دی ذات ہے، رزق دا ذمہ صرف اللہ دے کول ہے، اللہ نے رزق دینا ہے ہر انسان۔ تو ایک بندے گل سوچی کہ یار ایک گل ایویں مولویاں بنا لئیے کہ رازق اللہ ہے تے میں اج ازمانا ہے، میں محنت بھی نہیں کرنی، کوشش بھی نہیں کرنی، کمائی بھی نہیں کرنی، صرف دیکھنا ہے کہ اللہ بندے نو رزق دیندا کہ اللہ بندے نو رزق کھواندا کیویں۔ چلا گیا پہاڑاں دے اندر، ایک غار اندر چھپ کے بیٹھ گیا، غار اندر لکیا ہویا تے کہندا ویکھنا ہے بھی اللہ بندے نو کھواندا کیویں۔ ایک قافلہ آیا، انہاں پڑاؤ ڈالیا، انہاں نے کھانا شانا بنایا، روٹیاں پکائیاں، سالن بنایا، بہترین گوشت بنایا۔ دور دراز تک گھوڑے نظر آئے، تھوڑ نظر آئی، لشکر نظر آیا۔ انہاں سوچیا کوئی بہت بڑا لشکر آ رہا ہے، ہنے آن گے تو سانو قتل کر دیں گے، کوئی خیر دشمن ہون گے۔ انہوں نے پکیا پکایا کھانا چھڑیا، دیگاں چھڑیاں، پتیلے چھڑے، روٹیاں چھڑیاں تے اپنا جو ہتھیں آیا لے کے دوڑ گیا۔ اور جدو لشکر قریب آیا نا کھانے دے، بات سننے والی توجہ ہے ماشاءاللہ۔ جدو لشکر قریب آیا نا کھانے دے، انہاں سوچیا بھی کھانے دے اندروں ہواڑاں آ رہیاں نے، تازہ کھانا جے ہنے ہی پکیا تے کسی نے ہاتھ نہیں لایا، روٹیاں بھی تیار پئیاں نے، لہذا اس کھانے اندر زہر ملایا ہے تے وہ بندہ ملا کے زہر ایتھے کتے لاگے تاکہ چھپیا بیٹھا، کیونکہ دور تے گیا نہیں، لہذا لاگے ہی ہونا، لبو بندہ لبو۔ اور لب دے پہنچی اس بیلی کو لے جڑا غار اندر چھپیا بیٹھا ہے، جڑا کہندا ہے میں ویکھنا رب کھواندا کیویں۔ روٹی کپڑے مکان دا ذمہ دار اللہ ہے، اللہ رازق ہے، رزق بندے نو دین والا ہے۔ اللہ اکبر کبیرہ، میں ویکھنا کہ اللہ بندے نو کیویں کھواندا۔ بندے پہنچے، کڈیا غار وچوں، ادھر آ بھی بیلی، کھانا تو پکایا؟ بندہ سو لے لو میں نہیں پکایا۔ وہ کہندا ظالما بندہ کوئی نظر نہیں آندا، ایتھے کوئی پرندہ نظر نہیں آندا، کھانا تازہ پکیا پیا ہے، لہذا یہ کھانا پکایا بھی تو، ادھر زہر بھی ملایا ہے، تینوں کھا۔ نالے انہاں ماریاں جتیاں تے نالے کھوایا کھانا تے کہندا اللہ جی یقین ہو گیا کہ رازق کھوان والا کون ہے؟ بولے اجے کھوان والا کون ہے؟ کہندا اللہ جی یقین ہو گیا ہے کھوان والا اللہ ہے، جیڑا نام منے او کھواندا بھی ہے تے جتیاں بھی پواندا ہے۔ ہاں جی، او کھواندا بھی ہے تے جتیاں بھی پواندا ہے۔ میں رزق دے متعلق کہ رازق کون ہے، رزق حلال کیوں ضروری ہے، تمہید اندر واقعہ سنان دا مقصد ہے کہ یقین بنا لو رازق کون ہے۔ بولو بولو رازق کون ہے؟ ایک اللہ۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے رب العالمین نے اپنا پاکیدہ افضل والا کلام نازل فرمایا۔ رب العالمین فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔
خال کے کائنات نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء علیہ السلام دے سینہ پاک دے اپنا پاکیدہ افضل والا کلام نازل فرمایا۔ رب العالمین فرماندے نے اللہ الذی خلق اللہ الذی جعل لکم الارض قرارا، کائنات اندر زندگی گزارنے والوں رب العالمین فرماندے نے اللہ ذات جن نے زمین نو قرار بنایا، جن نے زمین نو بچھونا بنایا، جن نے زمین نو فرش بنایا، والسماء بنا آسمان نو چھت بنایا، وصورکم فاحسن صورکم، رب العالمین دی ذات ایسی ذات ہے جن نے صورتاں بنائیاں، پھر سونیاں صورتاں بنائیاں نے، بڑیاں سونیاں صورتاں بنائیاں نے۔ اللہ اکبر کبیرہ، رب العالمین دی ایسی ذات ہے جڑا انساناں نو رزق بھی دیندا ہے، پاکیدہ رزق دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے یا سونے ویرا توجہ توجہ سونے توجہ میرے ول، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک میں قرآن آیا لوگوں، رازق اللہ ہے، خالق اللہ ہے، عقیدہ بنا لو رزق دینے والا ہے اللہ، عقیدہ بنا لو مقام دینے والا ہے اللہ، روٹی کپڑے مقام دا ذمہ دار ہے اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ راضی کے روزیاں دینے والا ہے اللہ، اللہ رب العالمین خالق بھی ہے، اللہ رب العالمین رازق بھی ہے۔ او خالق مالک اللہ جڑا سب نو رزق پہنچاندا جے، بھاویں پیر تے بھاویں پیغمبر او بھی رب دا دتا کھاندا جے۔ او خالق مالک اللہ جڑا سب نو رزق پہنچاندا جے، بھاویں پیر تے بھاویں پیغمبر او بھی رب دا دتا کھاندا جے۔ کتے بلبل ویکھ چکورا، کتے پہلا پائیاں مورا، کتے بلبل ویکھ چکورا، کتے پہلا پائیاں مورا، کتے چڑیاں لکھ کروڑا، او روزیاں دتی جاندا جے۔ کتے چڑیاں لکھ کروڑا، او روزیاں دیتی جاندا جے۔ او خالق مالک اللہ جڑا سب نو رزق پہنچاندا جے۔ او شکم مائی دے اندر کڈی سوہنی شکل بنائی جاندا، او شکم مائی دے اندر کڈی سوہنی شکل بنائی جاندا، کہ میرا کھیاں ویکھو کردا، کہ میرا کھیاں ویکھو کردا، نالے رزق بھی اوتھے پہنچائی جاندا، اوتھے اللہ رزق پہنچاوے تائیوں رازق داتا صداندا جے۔ او خالق مالک اللہ جڑا سب نو رزق پہنچاندا جے، بھاویں پیر تے میں پیغمبر او بھی رب دا دتا کھاندا جے۔ اور بڑی پیاری گل پہ ویکھ درندے پھر دے، انہاں اندر جنگل جھاڑاں دے، کتے شیر تے چیتے لکھاں، کتے پھر دے وگ بگیاڑاں دے، کتے شیر تے چیتے لکھاں، کتے پھر دے وگ بگیاڑاں دے۔ ہر شے زمینوں کڈے، ہر شے زمینوں کڈے، ہر شے زمینوں کڈے، کتے چشم چلائی جاندا جے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا لوگوں اللہ رزق دینے والا 12ویں سپارے تو گالی اللہ نے شروع کی دیئے فرمایا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا کائنات اندر زندگی گزارنے والوں پرندیاں نو رزق دینے والا میرا اللہ چرندیاں نو
رزق دینے والا میرا اللہ، جانوراں نو رزق دینے والا میرا اللہ، حیواناں نو رزق دینے والا میرا اللہ، مجھاں نو رزق دینے والا میرا اللہ، کاماں نو رزق دینے والا میرا اللہ، ہر چیز نو رزق دینے والا میرا اللہ ہے۔ تے میرے سونے امیرا، اللہ نے تینوں تے اشرف المخلوقات بنایا ہے، اللہ نے تینوں تے بڑا سونا بنایا ہے، اللہ نے تینوں تے بڑا عظیم بنایا ہے، اللہ نے تینوں بڑیاں شانہ والا بنایا ہے۔ انسان نو اللہ نے اپنے ہاتھ نال بنایا، بڑے پیار نال بنایا، بلکہ قسماں چکیاں نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ہو جائے ترجمہ، بولے ہی نہیں تسی، ترجمہ ہو جائے ترجمہ۔ اللہ اللہ اللہ، بڑا پیارا ترجمہ بابا جی نے کیتا کہ انسان نو اللہ نے بڑا سونا بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ، کیویں میں بولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، کیویں میں بولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، نعمتاں ہزاراں بے شمار دتیاں، گنیاں نہ جان بے حساب دتیاں، دتا رہن سین نو مکان مالکا، سانو تو بنایا انسان مالکا، اکھاں کن نک دند موتی انمول نے، دل تے دماغ دے خزانے ساڈے کول نے، بولن نو دتی اے زبان مالکا، جنو جنو اللہ نے دیتی ہے ایک باری کہے سبحان اللہ۔ بولن نو دتی اے زبان مالکا، سانو تو بنایا انسان مالکا، اے سارے احسان مولا تیرے بے حد نے، سارے احسان مولا تیرے بے حد آ، پر ایک احسان نا ساریاں تو ود آ، دتا سانو نبی سلطان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے کول ایک انصاری صحابی آیا وے، آ کر کے عرضاں کیتیاں نے، سونیا کچھ کھان واسطے دے دے وہ، اللہ اکبر کبیرہ، کچھ کھان واسطے کسے چیز دا سوال کیتا وے، آمینہ دلال علیہ السلام نے کول بلایا ہے، اللہ اکبر کبیرہ، آقا علیہ السلام فرماندے نے تیرے گھر اندر کوئی ساز و سامان ہے کہ کوئی نہ؟ کہندا سونیا ایک دودھ والا پیالہ جدے اندر میں پانی پیتا کرنا وا، جدے اندر میں دودھ پیتا کرنا یعنی کھان والا برتن ہے، ایک میرے کول سون والا بستر ہے، یعنی ایک کمبل ہے جڑا ادھا میں تھلے بچھا لینا وا، ادھا اوپر اوڑھ لینا وا۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر فرماندے نے لے کے آئے، صحابی لے کے آیا ہے، مسجد دے اندر بولیاں پیاں لگ دیاں نے، آقا علیہ السلام فرماندے نے بولیو ہے کوئی تہاڈے اندر ایسا بندہ جڑا اے دودھ والا پیالہ یعنی اے برتن تے بستر خرید لوے؟ ایک صحابی اٹھے آوے، کہندا سونیا نبیا میں انہاں دونوں چیزاں دا 1 درہم دیاں گا۔ آمینہ دے لال پھر فرماندے نے کوئی زیادہ قیمت دینے والا، کوئی زیادہ قیمت دینے والا؟ میرے پیغمبر نے 3 مرتبہ اے جملے دہرائے نے، 3 مرتبہ کیا کون ہے جڑا زیادہ قیمت دے گا؟ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ. اٹھ گیا مسجد والے گھر سے چلا دو کلیئر جا رہی گلا لے گی. توجہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 مرتبہ گل سمجھ آ رہی میرے پاک پیغمبر نے 3 مرتبہ کیا کون ہے جڑا اس تو زیادہ یعنی 1 درہم تو زیادہ قیمت دے گا. میرے پیغمبر علیہ السلام میرے پیغمبر نے ایک گلاں کیتیاں نے. ایک اور صحابی کھڑا ہویا کہندا سونیا نبیا 2 درہم دیواں گا. میرے آقا فرماندے نے کڈ بے قیمت لے کے آ. آقا علیہ السلام نے 2 درہم پکڑے نے اس انصاری صحابی نو دیتے نے. 1 درہم دا کھانا لے جا 1 درہم دی کلہاڑی خرید کے لے کے آئے. 1 درہم دا کھانا خریدیا راشن لے اپنے گھر اندر دیتا. 1 درہم دی کلہاڑی لے کے آیا. میرے پیغمبر نے اپنے مبارک ہتھوں دے نال اس کلہاڑی دے اندر دستہ ٹھوکے آئے اور اس انصاری صحابی نو دے دیتا وے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے نکل جا جنگلاں دے اندر جا لکڑیاں کٹ کے لے کے آئے. اپنے ہاتھ نال محنتاں کر اپنے ہاتھ نال کوششاں کر اپنے ہاتھ نال مزدوری کر. اللہ اکبر کبیرہ. 1 دن گزرے یا 2 دن گزرے 10 دن گزرن تو بعد صحابی آیا ہے دے کول 5 درہم موجود نے. کہندا سونیا نبیا تہاڈا ہاتھ لگیا ہے تہاڈا ہاتھ لگیا ہے. اللہ نے ایسیاں روزیاں دتیاں نے میں 10 دناں دے اندر اتنیاں لکڑیاں کٹ کے ویچیاں نے جڑا میرے کولے 1 بھی درہم نہیں سی. میں 5 درہم دا اپنا بستر بھی خریدے آئے اپنے گھر دا راشن بھی خریدے آئے اور اے 5 درہم بچا کے لے کے آیا. اللہ اکبر کبیرہ. رازق اللہ ہے لیکن سونیا محنت بھی کریا کر کوشش بھی کریا کر. رزق دین والی اللہ دی ذات ہے. اللہ اکبر کبیرہ. توجہ توجہ سونیا ویرا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے کول ایک اور بیلی آیا. میرے پیغمبر دے کول میرے پاک نبی دے کول حضرت ابو امامہ باہلی سب کہہ دو رضی اللہ تعالی. او جڑے آ گئے اللہ دی قسمیں او مل پا گئے. جڑے آ گئے او تر گئے. جڑے آ گئے او عظمتاں لے گئے. جڑے لڑ لگ جاندے نے آقا دے سورب دیو تر جاندے نے. جڑے لڑ لگ جاندے نے آقا دے سورب دیو تر جاندے نے. سر رکھ کے آپ دے قدماں وچ ہسدے ہسدے مر جاندے نے. اور کی گل کریے انہاں یاراں دی جنہ تک کے کملی والے نو جنہ تک کے کملی والے نو. کی گل کریے انہاں یاراں دی جنہ تک کے کملی والے نو. مدنی دا جس دم ذکر ہوندے دل مومن دے ٹھر جاندے نے. جڑے لڑ لگ جاندے نے آقا دے سورب دیو تر جاندے نے. حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ وارضا بیان فرماندے نے مسند احمد دی روایت آمینہ دے لال علیہ السلام دے کول آئے نے. آقا نے مبلغ بنا کے حضرت ابو امامہ باہلی نو باہل علاقے دے وال ٹور دیتا ہے. میں گل رزق دی کرنا چاہنا میں گل حرام تے حلال دی کرنا چاہنا. سونے ویرا رازق میرا اللہ ہے رزق دینے والا میرا
اللہ ہے، روزیاں دینے والا میرا اللہ ہے، خالق میرا اللہ ہے، مالک میرا اللہ ہے، میرے سونے اللہ دی عبادت کریا کر۔ حضرت ابو امامہ باہلی مبلغ بنا کے اپنے علاقے دے وال ٹور دیتا ہے۔ دور دراز سفر تے کر دیا ہویا حضرت ابو امامہ اپنے باہل علاقے دے اندر پہنچے نے، بھوک بھی بڑی لگی ہے تے پیاس بھی بڑی لگی ہے۔ جدوں اپنے علاقے اندر گئے نے، اپنے علاقے دے چودھریاں نو ویکھیا، اپنے علاقے دے بڑے بڑے لوگاں نو ویکھیا، انہاں نے دسترخوان لایا ہویا ہے، دسترخوان تے بڑے بڑے سونے کھانے پے ہوئے نے، دسترخوان تے بڑیاں بڑیاں اللہ ڈشاں تیار نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو امامہ نو دعوتاں دتیاں گئیاں نے، ابو امامہ آ جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے، ابو امامہ آ جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے۔ حضرت ابو امامہ فرماندے نے لوگوں مینوں بھوک بھی بڑی لگی ہے، میں جدوں دسترخوان دے قریب گیا وا اے تے دو ڈشاں ایسیاں پیاں نے جنہاں نو اللہ دے نبی دے دین نے، اللہ دے قرآن نے حرام کیتا ہے، اے دے اندر خون پیا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ خون قرآن پاک دے اندر اللہ نے حرام کیتا ہے کہ خون حرام ہے، خون کھانا بھی حرام ہے، خون بہانا بھی حرام ہے، خون کھانا بھی نہیں، خون بہانا بھی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی دا غلام این دسترخوان تے بیندا بیندا اٹھ کھڑا ہویا۔ حضرت ابو امامہ فرماندے نے جاؤ لے جاؤ اپنیاں ڈشاں، جاؤ لے جاؤ اپنے کھانے، میں نہیں کھانا چاہتا، میں کھانے نہیں کھانے۔ اللہ اکبر۔ امامہ کی ہویا؟ حضرت ابو امامہ فرماندے نے خون پیا ہویا ہے، جتھے حرام ہووے اوتھے میں نہیں بہ سکدا، جتھے حرام ہووے اوتھے میں نہیں کھانا کھا سکدا۔ حضرت ابو امامہ نکل گئے صحراواں دے ول چلے گئے نے۔ اللہ اکبر۔ ایک جگہ تے جا کے سواری نو بنے آئے، بھوک بھی بڑی لگی ہے، پیاس بھی بڑی لگی ہے۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ وارضا انج لیٹ گئے نے، اپنے سر تھلے باندھے کے سو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر دا یار ستا پہ آئے، خواب اندر اللہ نے کھلا بھی دیتا، خواب اندر اللہ نے پلا بھی دیتا ہے۔ ادھر قوم والیاں نو خیال آیا، قوم والیاں نو خیال آیا یار ہے تے ساڈا ہی سی، چلو کوئی گل نہیں، اگر ساڈے کھانیاں نو ددکار کے چلا گیا ہے۔ کھانا لے کے حضرت ابو امامہ دے پیچھے چلے گئے نے۔ حضرت ابو امامہ نو اٹھایا ہے، حضرت ابو امامہ نو کہندے نے ابو امامہ کھانا کھا لے۔ حضرت ابو امامہ فرماندے نے میں نہیں کھانا۔ انج کر کے میرے کول دو بندے آئے نے، انہاں دے خواب اندر دو بندے آئے نے، انہاں دے ہاتھ اندر پیالے پکڑے ہوئے نے، پیالے اندر دودھ بھریا ہویا ہے۔ ابو امامہ نے دودھ پیتا ہے، اللہ نے بھوک بھی مٹا دیتی ہے، اللہ نے پیاس بھی مٹا دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کہندے لو جی یہ کیویں ہو سکدا ہے، ابو امامہ ساڈے منن چ نہیں آوندی۔ حضرت ابو امامہ فرماندے نے گل سنو، اے میرے پیٹ تے ہاتھ لاو۔ ایک بندے نے پیٹ تے ہاتھ لایا، کہندا ہاں یار گل تے حقیقت ہے، ابو امامہ دا پیٹ سیر ہویا پیا، بھریا پیا، بھوک کوئی نہ۔ میرے سونے امیرا ایتھے ہی بس نہیں، اے حالت ویکھ کے حضرت ابو امامہ دی حالت ویکھ کے پوری بستی دی بستی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے۔ ہائے اسی دن رات حرام کدی خور نہیں کیتا، کدی فکر نہیں کیتا کہ یار ساڈا کی بنے گا۔ اسی حرام اپنے پیٹ میں اتار رہے ہیں، دن رات حرام کھا رہے ہیں، لیکن اسی کدی خیال نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی علی حیدر کرار نال شیر تے جرار عجمت دے یار نال پیار کر لے، علی حیدر کرار نال شیر تے جرار
आजा मदनी दे यार नाल प्यार कर ले अली यार गम खार नाले साथी मन ठार आजा मदनी दे यार नाल प्यार कर ले हजरत अली रजी अल्लाह ताला मैं गल आखिर ली करा एंड वाली गल करा ते गल मुकावा मेरे पैगंबर दा यार हजरत अली रजी अल्लाह ताला अनहु वरदा इंज करके अपने घर अंदर आए ने हजरत अली दे सामने सैयदा फातिमा ने आख्या अली अज घर अंदर खान वास्ते कुछ भी नहीं खान वास्ते कुछ भी नहीं जाओ जाके कमाई करो हजरत अली दिहाड़ी वास्ते निकले ने सारे इलाके अंदर फिरे ने लेकिन कम काज नहीं लभया कोई दिहाड़ी दप्पा नहीं लभया वापस आ रहे ने गली दे अंदरों एक दिनार लब गया है लेके घरे आ गए ने फातिमा ए मामला पेश आया अल्लाह अकबर कबीरा हजरत सैयदा फातिमा फरमांदियां ने जायदा आटा लेके आओ हजरत अली आटा लेन आए ने यहूदी दे कोल आए ने यहूदी ने एहतराम कीता आटा भी दे छड़े आए ते दिनार भी वापस कर छड़े आए हजरत अली वापस टुर गए ने तवज्जो कर सुने अबीरा हजरत अली अपने घर अंदर चले गए ने आटा लेके चले गए ने फातिमा ए मामला पेश आया मैं गल इख्तिसार नाल करा सैयदा फातिमा फरमांदियां ने जा फलां कसाई कोल चला जा इसे दिनार दा गोश्त लेके आ हुन गोश्त पक गया है दिनार दे छड़िया कसाई नू हसन भी आ गए ने ते हुसैन भी आ गए ने हजरत हसन ते हुसैन आ गए फातिमा भी आ गईयां अली भी दस्तरखान ते आ गए ने सैयदा फातिमा फरमांदियां ने अली प्यारिया खाना खाना नहीं फातिमा गल की है भुख बड़ी लगी है ए नवासे रो रहे ने भुख दी वजह तो ए प्यारे रो रहे ने भुख दी वजह करके अल्लाह अकबर कबीरा सैयदा फातिमा फरमांदियां ने पहले इस खाने ते मेरे बाबा दी मोहर लगेगी पहले इस खाने ते मेरे बाप आमीना दे लाल नबी रहमत दी मोहर लगेगी ये खाना साढ़े वास्ते हराम है कि हलाल है मेरे पैगंबर नूं बुलाया गया आका जी इस तरह मामला पेश आया दिनार बाजार विचों लभया खाना लगे आंदा आका फरमाते ने खाना तुहाडे वास्ते हलाल है खाओ खाना मेरे पैगंबर नाल खाना खा रहे ने ते बाहर दरवाजे ते आवाज आई गलियां दे अंदर लोगो मैं फकीर दा एक दिनार गुम होया है अगर किसी को है ते दे दियो हजरत अलीउल मुर्तजा नू मेरे पैगंबर फरमाया जा अली कसाई ने कहा यार धार कर ले ए मेरा दिनार वापस कर दे दिनार वापस लिया हजरत अली ने ओ दिनार उस फकीर नू वापस कीता और पैगाम दिता लोगों किसे दा हक नहीं मारना जदों खाना है हराम नहीं खाना हलाल खाना है हलाल रोजी पेट अंदर उतारोगे अल्लाह दी कसम है तुहाड़ियां दुआवां कबूल कीतियां जाणगियां तुहानू मनिया जाएगा अल्लाह तुहाड़ियां दुआवां नू कबूल फरमानगे अगर हराम खांदे रहे अगर हराम दा लुकमा पेट अंदर उतार लिया फिर याद रखो बैतुल्ला दे अंदर भी जाके दुआ करोगे अल्लाह कभी भी दुआवां कबूल नहीं फरमानगे आका फरमांदे ने एक बंदा आया दूर दराज दा सफर तय करके आया बड़ा दूर दा सफर कीता है सफर दे आसारात दे चेहरे ते नजर आ रहे ने बैतुल्ला दे नाल चिमटिया होया मुल्तजम वाली जगह दे नाल चिमटिया होया दुआ कर रहा है अल्लाह मैनू मुआफ कर दे मैनू मुआफ कर दे मैनू मुआफ कर दे अरशां तो आवाज आंदी है तेरा खाना हराम दा तेरा पीना हराम दा तेरा पहनना हराम दा हराम खा खा के पले आए तेरियां दुआवां किस तरह कबूल कीतियां जान गियां कुरान पाक के अंदर अल्लाह ताला फरमाते ने या अय्युहर रुसुल कुलू मिनत तय्यिबात मा रज़क़नाकुम ए रसूलो ए रसूलां दी जमात अल्लाह ने रसूलां नू मुखातब फरमाया ए रसूलां दी जमात हराम दे करीब नहीं जाना पाकीज़ा ते हलाल रिज़्क़ खाना है उम्मत नू समझाना मकसूद है उम्मत नू समझाना मकसद है ताकि उम्मत नू समझ आ जाए अल्लाह हलाल और हराम दी तमीज़ करन दी तौफीक अता फरमाए अल्लाह ज़िंदगी शान वाली मौत ईमान वाली अता फरमाए वक़्त हो चुके आए वमा तौफीकी इल्ला बिल्लाह फब्तगू इंदल्लाहि रिज़्क़ वअबुदूहु वश्कुरू लह जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया तो गैरां कोलों क्यों मंगना है
ਇਹੋ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਸਮਝਾਇਆ ਤੂੰ ਗੈਰਾਂ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਮੰਗਣਾ ਹੈ। ਜਿਵੇਂ ਬੰਦਿਆ ਤੇਰਾ ਸਰ ਇੱਕ ਹੈ, ਇਵੇਂ ਰੱਬ ਕਰੀਮ ਦਾ ਦਰ ਇੱਕ ਹੈ। ਤੇਰੇ ਸਰ ਨੂੰ ਵੀ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ, ਤੂੰ ਗੈਰਾਂ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਮੰਗਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਸ਼ਹਰਗ ਤੋਂ ਨਜ਼ਦੀਕ ਦਿਸੇ, ਉਹਦਾ ਜੱਗ ਵਿੱਚ ਕੋਈ ਨਾ ਸ਼ਰੀਕ ਦਿਸੇ। ਉਤੇ ਕੁਫੂਵਨ ਅਹਦ ਕਹਿਲਾਇਆ, ਤੂੰ ਗੈਰਾਂ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਮੰਗਣਾ ਹੈ। حضرات عبداللہ طاہر بھائی، انسان دی رزق دے متعلق جو اللہ تعالیٰ نے اپنے ذمے ڈیوٹی لگائی ہے، اس دے حوالے دے نال گزارشات کر رہے سن، بلکہ قرآن مجید دی ایک عظیم سعادت جس دے حوالے دے نال انشاءاللہ یہ ساڈا شان قرآن، مقام قرآن، عظمت قرآن دے حوالے دے نال کانفرنس اور پروگرام اور محفل ہو رہی ہے۔ قاری ابن امین عابد صاحب حافظہ اللہ تعالیٰ انہوں دی میں تقریر سن رہا سی، وہ کہہ رہے سی جدو کسی نو کہیے جی اپنے بچے نو حافظ قرآن بناؤ، قاری قرآن بناؤ، تے اگوں انہاں دا سوال یہ ہوندا ہے ساڈا بچہ کھائے گا کس طرح، کھائے گا کتوں، کمائے گا کس طرح۔ او بھائی دنیا دا نظام چلانا ہے، تے جدوں حافظ قرآن بن جائے، قاری قرآن بن جائے، عالم قرآن بن جائے، پھر لوگ کہندے نے جی ایک کھاندے بہت نے، پہلے کھائے گا کتوں، پھر مولوی کھاندے بہت نے۔ تو خیر رسول پاک حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک آنے والا آیا، قرآن و حدیث دی تعلیم نو حاصل کرنے والا۔ دو بھائی سن، ایک نبی پاک علیہ السلام کو قرآن مجید پڑھیا کردہ، نبی پاک کو تعلیم حاصل کیتا کردہ، دوسرا اپنا بکریاں دا اجڑ چوایا کردہ۔ آ کر کے عرض کیتی سونےاں آج جڑا تواڈے کول طالب علم قرآن کریم دی تعلیم حاصل کرنے والا، حدیث مبارکہ دی تعلیم حاصل کرنے والا تواڈے کول ہی بیٹھا رہندا ہے، اینو میرے نال بھیجو، گزارش کرو میرے نال جائے، کمائے، بکریاں چروائے، دورہ جڑا فائدہ حاصل کرانگے۔ نبی علیہ السلام نے ایک تاریخی جملہ بولیا ساڑھے واسطے قابل غور، لعلک ترزق بہ، ارے آنے والے، یہ سوچ رکھنے والے، شاید کہ ایک کمائے گا، رزق دے اندر اضافہ ہوئے گا۔ فرمایا اگر اللہ تینوں بھی رزق دے رہا ہے، ایدی بدولت دے رہا ہے، لعلک ترزق بہ، تینوں رزق مل رہا ہے، یہ قرآن مجید دے طالب علم دی وجہ تو مل رہا ہے۔ تو خیر ماشاءاللہ بڑی پیاری گفتگو کر رہے سن۔ الحمدللہ اسٹیج تی زینت میرے مربی، میرے استاد محترم، بلکہ میں نورانی قاعدہ 7 سال 8 سال دی عمر دی اندر انہاں کول جا کے پڑھیا۔ الحمدللہ انہاں دی بدولت اج اسٹیجاں دی زینت قرآن مجید پڑھا رہے ہیں، اور الحمدللہ انہاں کول قرآن مجید 10 پارے پہلے حفظ کیتے، عرصہ دراز تو قرآن و حدیث دی تعلیم نو عام کرنے والے، بلکہ میں تے حقیقت ہے وے واللہ کہ انہاں دے سامنے بولنا شاید ہو سکتا ہے میں اپنے واسطے بے ادبی سمجھدا میں، میرے استاد محترم نے، اور انہاں دے نال ماشاءاللہ انہاں دے طلباء کرام جڑے کہ اس وقت ماشاءاللہ قرآن مجید دی تعلیم حاصل کر رہے ہیں۔ سوال و جواب دی انشاءاللہ نشست بھی ہوئے گی، قاری صاحب او دا انداز دسن گے۔ شیخ محترم دے کول میری مؤدبانہ گزارش ہے کہ مائک تے آ جان۔